کانگریس دے سینئر رہنما اور سابق بھارتی وزیر خارجہ سلمان خورشید سن آخیا کہ نریندر مودی سن اسرائیل دے دورے بھارت دی عالمی درجہ بندی کو خطرے وچ با کے دا ہے اور اس دورے دے ملک دے واسطے سنگین اسٹریٹجک نتائج سامنے آ سکتے ہیں۔ سلمان خورشید سن مودی دے دورہ اسرائیل دے اتے سوال چاندے ہویا آخیا ہے کہ اس سن ایران دے خلاف متعصبانہ صف بندی اور بلا اشتعال جہریت دی خاموشی توثیق دا تصور پیدا کیتا ہے۔ انہوں سن اپنے ایک تفصیلی بیان وچ خبردار کیتا ہے کہ اس صورتحال دے بھارت دے واسطے بہت زیادہ سنگین نتائج سامنے آ سکتے ہیں۔ انہوں نے مزید آخیا کہ امریکی اور اسرائیلی جہریت تے بھارتی توثیق دا جڑا تاثر ابھردا ہے وہ نوئی دہلی دے قواعد دے اتے مبنی بین الاقوامی آرڈر اور اقوام متحدہ دے چارٹر دے منافی ہے۔ سلمان خورشید اپنے بیان وچ بی جے پی دی زیر قیادت مودی حکومت کو یاد دلایا ہے کہ اس کو بھارت تے اقتصادی توانائی، جغرافیائی، سیاسی اور غیر ملکی تعلقات کو نہ صرف اسرائیلی بلکہ ایران، فلسطین اور مغربی ایشیا دے خطے دے نال تعلقات تے تناظر کو بھی مد نظر رکھنا ہو سی۔ انہوں نے سنا ہے کہ وزیر اعظم مودی دی طرف تے کچھ ملکاں دی خود مختاری کو نقصان پہنچانے والے اقدامات تھے بھارت کی اصولی پوزیشن بہت زیادہ داغدار ہوئی ہے۔ سلمان خورشید سنا ہے کہ بھارت کو اخلاقی برتری اور اسٹریٹجک ساخت کو برقرار رکھنے واسطے اصولوں دا یکساں طور دے اطلاق کرنا چاہیے۔